کچھ سنی لگنا بھی چاہیے کہ اے سنی مطلب ہے کہ میلاد شریف دا مہینہ ہوئے تے بندیاں نو لنگدیاں پتہ نہ لگے بے گھر سنیاں دا ہے تے مڑ تو سنی کیسا تیرا گھر دسے بھی ہے سنیاں دا گھر ہے میری بات سمجھے کہ نہیں سمجھے آپ سمجھدار بندے ہو ایٹماسفیئر دستا ہے میں منگتے ایک نو ویکھیا گلی وچ ترائے گھر ہون نا ایک گھر تے 50 لگا ہوئے تو اتنے جا کے تے اے نہیں آندا میں 11 دے نام تے دے وہ آندا ہے 5 تے 12 دے نام تے دے مول ویکھ لیندا مکار انہاں دا ہے اگے لگا ہوئے وہ لینا والا جھنڈا جماعت الدعوہ تے وہ اتنے جا کے آندا ہے اللہ دے نام تے دے تے جے لگا ہوئے نا روزے والا تو آندا ہے مدینے والے دے نام تے دے ہن پتا ہوندا ہے مدینے والے دے غلاماں دا گھر ہے اب بھائیا اپنا ایٹماسفیئر بنا جے منگتے نوں پتہ لگ جاندا ہے نا بھئی آ گھر سنیاں دا ہے تے مدینے والےاں نوں بھی پتہ ہے بھئی آ گھر سنیاں دا ہے رحمت ایتھے ہوئی ہے